4 بجے دا نثار ہوراں نال ملاقات ہوئی۔ بسم اللہ۔ تے میں باخدا عرض کراں۔ اللہ مولا تہانوں سلامت رکھے۔ کہ ڈھلی عمر دے نال بزرگاں دی رفتار پران چوں گھٹدی۔ واہ، واہ۔ ڈھلی عمر دے نال بزرگاں دی رفتار پران چوں گھٹدی۔ جیویں لبھ پوے لعل کبھاراں نوں، اوہدی قدر پچھان چوں گھٹدی۔ ہائے ہائے۔ آہ اوہ سطر ہے بزرگو جیہڑی میں نا لکھ کے تے انج لگدا میں بڑا کم کیتا، مگر نہیں کسے دے جتی جے وی نا۔ کہ جیویں چیل بیار دے لکڑ دی قیمت اوہدے ادھ اچ کان چوں گھٹدی۔ واہ۔ ہائے ہائے ہائے۔ جیویں چیل بیار دی لکڑ دی قیمت اوہدے ادھ اچ کان چوں گھٹدی۔ واہ۔ انجے بھیڑی نسل میدان اچ آ کے یا پیٹ یا تان چوں گھٹدی۔ واہ۔ کیا بات، کیا بات۔ ہاں، ظاہر صاحب نے۔ واہ، واہ، واہ۔ کیا بات ہے۔ ساڈی سنگت دے سارے۔ ڈھلی عمر دے نال بزرگاں دی رفتار پران چوں گھٹدی۔ یا جیویں لبھ پوے لعل کبھاراں نوں، اوہدی قدر پہچان چوں گھٹدی۔ یا جیویں چیل بیار دی لکڑ دی قیمت اوہدے ادھ اچ کان چوں گھٹدی۔ انجے بھیڑی نسل میدان اچ آ کے یا پیٹ یا تان چوں گھٹدی۔ واہ جی۔ عزیزو، تسی توجہ نال سننا، میں کیتی نقل ہی اپنے لوائے وچ، کیویں دی کیتی، ہن تہاڈے کول گواہی لینی۔ بھائی، ساڈی عمر دے تل گئے چارے پا، اوہدے ہجر، اوہدی غرض دی ساڈھ نہ مکی۔ واہ۔ کیا بات، کیا بات۔ ساڈی عمر دے تل گئے چارے پا، ہائے ہائے۔ اوہدی غرض دی ساڈھ نہ مکی۔ ساڈے چھالیاں پیر ترٹ چھوڑے، اوہدے ہجر دی واڈھ نہ مکی۔ تے ساڈی زندگی وک گئی لاہنیاں وچ۔ ساڈی زندگی وک گئی لاہنیاں وچ، کڈھی 100 واری کاڈھ نہ مکی۔ جھڑکیندیاں سانول ساہ مک گئے، اوہدی کوڑ تے ڈاڈھ نہ مکی۔ ساڈی عمر دے تل گئے چارے پا۔ اوتھے سنیندا پیا۔ ساڈی عمر دے تل گئے چارے پا، اوہدی غرض دی ساڈھ نہ مکی۔ ساڈے چھالیاں پیر ترٹ چھوڑے، اوہدے ہجر دی واڈھ نہ مکی۔ تے ساڈی زندگی وک گئی لاہنیاں وچ، کڈھی 100 واری کاڈھ نہ مکی۔ جھڑکیندیاں سانول ساہ مک گئے، اوہدی کوڑ تے ڈاڈھ نہ مکی۔ کیا بات، کیا بات، کیا بات۔ جی نواز۔ سانول صاحب زندہ باد۔ بہت شکریہ۔ بہت زندہ باد۔ واہ واہ، کتنے بڑے رہے ہیں یار۔ واہ واہ۔ نکیوں تہاڈے کہنا چار سطراں مخصوص۔ بھائی، اج وت میری اکھ تینوں ویکھن دا کئی وار تقاضا کیتا ہے۔ اج وت میری اکھ تینوں ویکھن دا کئی وار تقاضا کیتا ہے۔ بڑا یاد اج گزریاں ویلیاں دا دل ہک ہک لحظہ کیتا ہے۔ تے بھاویں عارضی طور میں یاداں دا جھٹ بند دروازہ کیتا ہے۔ میتھوں دل تیرے پیر ضرور نپاؤئے، میں ایہہ اندازہ۔ اج وت میری اکھ تینوں ویکھن دا کئی وار تقاضا کیتا ہے۔ بڑا یاد اج گزریاں ویلیاں دا دل ہک ہک لحظہ کیتا ہے۔ تے بھاویں عارضی طور میں یاداں دا جھٹ بند دروازہ کیتا ہے۔ میتھوں دل تیرے پیر ضرور نپاؤئے، میں ایہہ اندازہ۔ واہ، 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 واہ۔